مرشد کامل ہوئے نا تو پھر وہ انشاءاللہ ایسے بھی کام ہوتا ہے اگلے جہان کے اندر بھی بھائیو پھڑ کے پار کروا دیں خدا دی خدائی دے دلدار مرشد خدا دی خدائی دا پرچار مرشد خدا دی خدائی دے منتھار مرشد کہ مرشد نہ ہومن دا کئی بھیندے کئی منکر سدیندے کئی نجدی سدیندے کسے اللہ والے دا پھڑ دے تو اللہ خدا دی قسم سے نو مل جاسی اللہ کسے اللہ والے دا پھڑ دے تو اللہ خدا دی قسم سے نو مل جاسی اللہ اور مسلمان جب نکتہ چینی کو رہ جاوے تا نب جاسی مسلمان یہ نکتہ چینی کو رہ جاوے تا نب جاسی حقیقت دے طرف جملے کے سہ جاوے تا نب جاسی خضر تے تو صلاح دیندے چھڑ دے بھیک در در دی کسے لجپال دے بوئے تے بہ جاوے تا نب جاسی کسے لجپال دے صد بار تو صحیح میرے باز ہوتے بیڑی بننے نہ لگے تا پھر آکھی مشکل ہمیں کوئی جیٹی بھی آ جاوے ایک بیٹ بھی تکے تا پھر آکھی وہ گھر دوست منن والے دا جے خضر کوئی تھکے تا پھر آکھی ایویں مان کرے تیری جنت دار جاوے تیتھو کوئی اگے تا پھر آکھی ایویں مان کرے تیری جنت دار جاوے تیتھو کوئی اگے تا پھر آکھی صد مار تے صحیح میرے گوشت نتو صد مار تے صحیح میرے گوشت نتو یہ مشکل شامے کو جیٹی بھی آ جاوے ایک منٹ بھی تکے تا پھر آکھی میں بلا تاخیر نادر صلی اللہ علیہ وسلم شرف حاصل